چیف ایڈیٹر روزنامہ پوسٹ مارٹم تے معروف دانشور ذبیح اللہ بلگن ہوراں دا اک ہور اعزاز۔ جلال سٹیٹ یونیورسٹی کرغزستان دی انتظامیہ نے ڈیوس روڈ لاہور تے اپنے دفتر دا افتتاح کیتا تے ذبیح اللہ بلگن ہوراں نوں لاہور وچ اپنا ایمبیسیڈر مقرر کر دتا۔ جلال سٹیٹ یونیورسٹی کرغزستان دے وائس چانسلر تے ممبر پارلیمنٹ جناب زونی بائی تے ایجوکیشن ایڈوائزر ڈاکٹر شعیب شاہد ہوراں وفد دے ہمراہ پاکستان دا دورہ کیتا۔ وفد وچ ڈاکٹر حسن سندھو، ڈاکٹر عامر شہزاد، محمد ابراہیم تے محمد انور شامل سن۔ ایس موقع تے وائس چانسلر جلال سٹیٹ یونیورسٹی کرغزستان دا آکھنا سی کہ 1993 توں ہن تک ہزاراں پڑھیار ایس یونیورسٹی توں MBBS تے MD دی تعلیم حاصل کر کے عوامی خدمت وچ مصروف نیں تے ہن سانوں ذبیح اللہ بلگن ہوراں دی شکل وچ اک قابل تے محنتی شخصیت مل گئی اے۔ ایس لئی ہن لاہور وچ وی جلال سٹیٹ یونیورسٹی دا ناں وجے گا۔ ذبیح اللہ بلگن ہوراں دا ایس موقع تے آکھنا سی کہ اوہ اپنی ذمہ داریاں احسن طریقے نال ادا کرن دی پوری کوشش کرن گے۔ ایس تقریب وچ چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ ہوراں وی خصوصی طور تے رلت کیتی تے چیف ایڈیٹر روزنامہ پوسٹ مارٹم ذبیح اللہ بلگن ہوراں نوں جلال سٹیٹ یونیورسٹی کرغزستان دا ایمبیسیڈر بنن تے مبارکباد پیش کیتی۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔